رکھیاں ہی حضور واسطے اور کس حال وچ رکھیاں جنگ یرموک وچ صحابہ نو بندے دی لوڑ پی گئی اور جدو کافراں دیاں 11 صفاں مسلماناں دیاں 3 صفاں یا 3.5 یا 4 اتنی ہی تاریخ چ ملدیاں مسلماناں دیاں 3 صفاں کافراں دیاں 11 صفاں مسلماناں نو بندے دی لوڑ پی گئی تے حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ آپ نابینا بھی ہیں آپ بھی آگے اپنے آپ لے کے انہوں نے کہا جی مینو بھی لے چلو تھے تے صحابہ نے آپ کے ساتھیوں نے عرض کی انہوں نے کہا بابا جی جنگ لڑیں گے یا تانوں سنبھالاں گے اتنے جنگ لڑیں گے یا تانوں سنبھالاں گے تسی تو نابینے ہو آپ نے جڑی گل فرمائی نا وہ گل بڑی کمال ہے وہ گل ہر مومن واسطے اساسا آپ نے فرمایا یار مینو لے چلو نال تسی تا اکھاں والے ہو اللہ نہ کرے جنگ دا پاسا پلٹ جائے ساڈے خلاف ہو جائے جنگ وہ کافر ساڈے تے حاوی آ جان تے تسی اکھاں والے ہو دائیں بائیں دفاع واسطے اگے پیچھے ہو جاؤ گے میں تا نبینا مینوں جھنڈا دے دینا تھلے نہیں ڈگن دیاں گا تے یاد رکھنا اسی بابا جی دی لاہت ہوتے بابا جی دے جسم اندر ہوتے اس طرح ہاتھ رکھ کے وعدہ کیتا کہ بابا جی مر جاواں گے حضور دی عزت ہوتے کوئی سودا نہیں کران گے لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 صحابہ کہنے جنگ فتح ہو گئی یرموک اسی بعد چوں جناب شہیداں دے لاشیں اکٹھے کر رہے سن انہوں دے جسد اکٹھے کر رہے سن اسی کی دیکھا کہ حضرت عبداللہ ابن ام مکتوم وہ شہید ہو گئے لیکن جڑا جھنڈا نا اس سینے نال اس طرح لایا ہویا سی اے انہاں دی شاناں اے وہی تسلسل ہے کہ بابا جی دنیا تو چلے گئے اسی جیلیں ٹر گئے لیکن ختم نبوت کا جھنڈا چک کے زہیب تلگنگ دی سرزمین اتے آیا اور انہیں آ کے دسیا اپنے خون دے فوارے جاری کر کے کہ بابا جی اسی تہاڈا جھنڈا تھلے نہیں ڈگن دیتا اور اسی زہیب دے خون نال وعدہ کردے ہاں اس دے نال وعدہ کردے ہاں کہ جس جھنڈے نو چک کے تسی تلگنگ چوک چ گئے سی اس جھنڈے نو چک کے تہاڈے جان نثار تے تہاڈے نال چلن والے بھائی وہ چک کے وزیر آباد تک گئے جھنڈا تھلے نہیں ہویا تے اس جھنڈے نو چک کے جے سانو لال قلعے بھی جانا پیا ہے جھنڈا تھلے نہیں ہون دیاں گے کوئی کافر کوئی گستاخ کوئی بے دین کوئی پل پلائے سمجھے کہ گل ماٹھی پہ گئی اور جلے گل اگے نہ بھی ود گئی گل اگے نہ بھی ود گئی کیونکہ بابا جی آخدے سن اے تا او نشہ جڑا مرن تو بعد بھی نہیں اترنا تے اے او بابا جی عشق دے جام پہ وا کے گئن تسی یہ سمجھو کہ جناب این جین لبیک والے نو تساں سارا کچھ کر کے ویکھ لیا تے زبان دا تھڑک جانا کوئی گل نہیں ہوندی میں صرف اس کو دس رہا کہ لفظ حدیبیہ ہوندا حدیبہ نہیں ہوندا زبان دا تھڑک جانا کوئی کمال نہیں ہوندا لفظ حدیبیہ ہوندا حدیبیہ ہے حدیبہ نہیں ہے تے حدیبیہ پتہ انہاں نوں ہے جنہاں نوں بابا جی سبق پڑھا کے گئے تے جنہاں نوں نچن ٹپن تے لا کے جاؤ انہاں نوں آکھو آزادی دی جنگ لڑو مڑ کے وہی کہن گے نا وہی کہن گے گڈیاں تو حضور باہر آؤ تے جڑا آپ کنٹینر دے اوتے چلدے شیلاں وچ بیٹھا ہوئے چلدیاں گولیاں وچ بیٹھا ہوئے انہوں یہ کہنا نہیں پیندا کہ جا کے پل کھول دیو جا کے اوتے چڑھ جاؤ بلکہ وہ کہندا کہ لبے بام بھی پکارا سرے دار بھی صدا دی میں کہاں کہاں پہنچا تیری دید کی لگن میں جڑا آپ میدان وچ بیٹھا ہوئے اس کو بلان دی ضرورت نہیں پیندی اور حدیبیہ والے نوں دسیے کہ حدیبیہ تے ہویا کی سی اے اسلامی ٹچ نہیں مفتی صاحب فرما گئے اے ٹچ دین نال گل نہیں ہوندی بچو جڑے ٹچ والے سن وہ 1.5 میل تو واپس آ گئے سن جڑے ٹچ والے سن وہ مقام شوط تو واپس آ گئے سن تے جڑے سچ والے سن وہ کی کر رہے سن عروہ بن مسعود جدو مشرکین دی طرفوں سفیر بن کے آئے تو انہیں واپس جا کے کی کیا انہیں کہا ہے قوم میں بڑے بڑے درباراں گیا میں کسرا تے نجاشی دے درباراں گیا لیکن جڑا میں منظر حضور محمد عربی دے دربار تے ویکھیا او کدھر نہیں ویکھیا او قوم کہنے لگی تینوں سفیر بنا کے بھیجا تو کی ویکھایا انہیں کہا جدو میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم ایک صحابی نو حکم دین تے 1400 دوڑ پہ دین میرے آقا فرماندے بلال مفرین نو
चारा पाओ तो अबू बकर भी दौड़ पैंदे, उमर भी दौड़ पैंदे, उस्मान भी दौड़ पैंदे, तलहा भी दौड़ पैंदे, साद भी दौड़ पैंदे, सईद भी दौड़ पैंदे। ते जदों मेरे आका मौला सल्लल्लाहु अलैहि वसल्लम वज़ू फरमांदे ते उन्हां दा पानी जमीन ते नहीं गिरदा, सहाबा ले लैंदे और लैके की करते हैं, सुका लेंगे नहीं एंड मल के अपने चेहरे उत्ते ला दें। और जदों मेरे आका मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम खुद मुबारक सुटते हैं तो सहाबा लैके की करते हैं, हाथ मल लेंगे, साफ कर लेंगे, बल्कि नहीं एंड मल के अपने चेहरे उत्ते ला दें। उन्हें क्या तुसी याद रख लेना, तुसी इन्हां नाल नहीं जित सकते। और झलिया साढ़े बाबा जी सानू ए हुदैबिया पढ़ा के गए, ये हुदैबिया नहीं पढ़ा के गए जदों तगड़ा आ जाए तो लम्मे पै जाओ। जदों प्यो का सहारा जिसनों प्यो बनाई रखा 4.5 3.5 साल उन्हों का सहारा उठ जाए तो घंटा भी ना कटो डी चौके च। बाबा जी 10.5 के गए कि सारे जुल्म बर्दाश्त किए, जितने मर्जी जुल्म के दौरान एक कलदम हो जान। साढ़े बाबा जी सानू समझा के गए कि कुरान का फैसला वाला नबलुवन्नकुम बिशैइन मिनल खौफे वल जुए व नक्सिम मिनल अम्वाले वल अनफुसे वस्समरात कलदम तक, वस्समरात कलदम तर्जमा है इसका, वबश्शिर साबिरीन। साढ़े बाबा जी सानू सारे सबक पढ़ा के गए हैं। इस वास्ते तू कहना सा आज़ादी लड़नी, लड़ ली आज़ादी की जंग। असा तो पहले ही आख्या खुली गल रखने नचन वाले की बाल आज़ादी नहीं लड़ते, जंग नहीं लड़ सकते। और झलिया आज़ादी की जंगा उन्हें लड़निया सन जिन्हों के वड्डिया ने काले पानी दी जेलां कटियां सन, जिन्हों के वड्डिया ने जिसम के उत्ते गर्म इस्त्रियां फिरवा के लूणा मरचा फिरवा के फिर भी आख्या सी कोई गुल बाकी रहेगा न चमन रह जाएगा, पर रसूलुल्लाह का दीने हसन रह जाएगा। लब्बैक या रसूलल्लाह लब्बैक, लब्बैक लब्बैक या रसूलल्लाह। आज उस इस्लाम दे रिजाल दा यौम शहादत है जिसकी गर्दन कट के चांदनी चौक दिल्ली के चांदनी चौक में लटकाई गई, जिसकी गर्दन विचों 3 दिन तक ताज़ा खून रिसता रहा। गोरा तहकीक करने ते मजबूर हो गया कि इसका ताज़ा खून क्यों रिस रहा। आज उसका यौम शहादत है, उस मर्द रिजाल, उस जनाब जरनैल इस्लाम का नाम मौलाना अहमदुल्ला शाह मदरासी है। आज 5 जून उन्हों का यौम शहादत है। असी उन्हों की औलादा वां, असी जाके रोए नहीं काले पानी, असी उन्हों की औलादा तां आज़ादी की गल कर सकते हैं, तां नामूसे रिसालत की गल कर सकते हैं, तां खत्मे नबूवत की गल कर सकते हैं। जड़ी गल कर दईए उससे पैरा दे सकते हैं। फिर बगल च मूँह पा के पेशावर नहीं नसिया जाता। जलिया जने आते जड़े मैदान च खलोंदे ने, जने तो तुलदा ही मैदान च, घर बह के तो सारे शेर होंगे। जने जड़े होंगे वो तुलते मैदान च, जे मैदान में लगे तो जड़िया का पता कि नहीं लगे, जने पता ही मैदान से लगते हैं। क्यों मैं क्योंकि अपनी मादरी जबान जानना, इस वास्ते थोड़े नाम मादरी राजी हो ना, क्योंकि अच्छा किस नूं नहीं भी आती साड़ी मादरी जबान, बाबा जी ने हाथ ही रखा, पूरी दुनिया नूं आंदी। बाबा जी ने देखा मैदाना दी गल्लां होर होंदियां, पीड़ा होर ते फकियां होर जांदी पूरी दुनिया। इसका मतलब क्या होंदा? डॉलर लैके ते अपने मिजाज बदलना और रुख मशरिक को बदल दिया तूने मगरिब, तेरी हवा से बचाए खुदा जमाने को। कल तक जड़े नामूसे रिसालत दे चैंपियन बनते सन, जड़े जनाब उस कानून दे चैंपियन बनते सन, आज जनाब यूरोप की हवा ने उन्होंने बदल के रख देता। लेकिन वो कहते सन मरकज वड्डे होन, मराकज और कोठियां और कारा वड्डियां होन ता जनाब बंदा आ भी आंदा। असी इकबाल को पूछ लैने, जड़ा कदीम ते जदीद पढ़ के आया उसको पूछ लैने, इकबाल ये किस तरह हो सकता कि जनाब बड़े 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 गल्ला होन ता कम बनता? इकबाल कहता नहीं, ये नहीं। इकबाल कहता अगरचे ज़रबी हैं जहां में काजिल हाजात, जो फकर से मुयस्सर है तमंगरी से नहीं। जदों बंदा एसी वाले कमरे बैठा हुए, जदों बंदा लंदन दियां और कैनेडा दियां सैरा कर रहा हुए, जदों नस के पाकिस्तान तो 40 चोर जाके लंदन बह जान, उदों कौमा जिंदा रहंदियां। किधर गया वो वोट को इज्जत दो, किधर गया वो वोट को इज्जत देने वाले? आज सारे नस के खत्म। बस बड़ी गल करते सन फलां से इत्तेहाद हो जाएगा, आप इमरान से रल जाएंगे। मैं कहा तुसी सारे रल जाओगे, या रसूल अल्लाह कहने वाला किसी ना रल नहीं सकता, उस नाल सारे आके रलेंगे। थक गए हो, खत्म कर दिए। मैं देख रहा ओ जदों दा जलसा शुरू होया, वो मेरे खब्बे साइड से जड़े सारे खड़े
جناب حضور دے غلام انہوں نے لکھاں سلام اس وقت دے کھڑے ہو کے سن رہے ہیں، انہوں نے کوئی تھکاوٹ نہیں ہوئی، اس واسطے کہ بابا جی فرماندے سن ذوف مانا مگر یہ ظالم دل ان کے رستے میں تو تھکا نہ کرے۔ ساریاں گلاں ہو سکتی ہیں، حضور دے غلام حضور نال بے وفائی نہیں کر سکتے، اپنے آقا مولا صلی اللہ علیہ وسلم نال بے وفائی نہیں کر سکتے، بالکل نہیں کر سکتے۔ حدیبیہ والے نوں سنا رہا ہوں، جدو اس امت دے حلیم التبا افضل الخلق بعد الانبیاء جناب سیدنا صدیق اکبر دے سامنے اس نے کیا نا، عروہ بن مسعود ادو رضی اللہ تعالیٰ عنہ نہیں بنے اور آپ نے کلمہ نہیں پڑھیا، کہنے لگے یا رسول اللہ اینا تے انحصار کر رہے ہو، اے ابو بکر اور قبیلے دا، عمر اور قبیلے دا، بلال اور قبیلے دا، صہیب اور قبیلے دا، سعد اور قبیلے دا، طلحہ اور قبیلے دا، ابو عبیدہ اور قبیلے دا، اے سارے مختلف قبیلیاں دے لوگ ہیں، اے تانوں چھڑ جان گے۔ تے اس امت دے حلیم التبا آپ نے جڑا اس نو جواب دیتا نا، وہ جس نو اس دا ترجمہ چاہیے ہوئے وہ شاہ صاحب کو کہنے جا کے پوچھ لے، میں تے نہیں کھڑا ہو کے ترجمہ کر سکتا، کہنے جی گستاخ رسول کے خلاف آپ یہ کیوں کہتے ہیں من سبا نبیًا؟ میں کہا ابھی یہاں کہتے تھے، کل ناگپور انڈیا میں بھی کہا گیا ہے من سبا نبیًا، من سبا نبیًا۔ میں نے کہا ابھی تو جہاں کوئی موذی سر اٹھائے گا، غازی علم الدین کا وارث، ممتاز قادری کا ترجمان، زہیب شہید کا بھائی، بابا جی کا متوالا وہی ہڈی دینے کے لیے کھڑا ہوگا جہاں کوئی گستاخ رسول سر اٹھائے گا، اور اس کا سر کچل کے رکھ دے گا کہ تجھے پتہ نہیں ہے اب امت کے بچے بچے کو یہ یاد ہو چکا ہے کہ من سبا نبیًا، من سبا نبیًا۔ ہم بھوکے گزارا کر سکتے ہیں، ہم پاکا کشی کر سکتے ہیں، ہم بغیر لیٹ کے گزارا کر سکتے ہیں، اب دنیا کی تمام اذیتیں برداشت کر سکتے ہیں، ہم کڑیاں لگوا سکتے ہیں، جیلوں میں جا سکتے ہیں، جو ظلم کرو برداشت کر سکتے ہیں، سینوں پر گولیاں کھا سکتے ہیں، شیل کھا سکتے ہیں، بم مارو کھا سکتے ہیں، لیکن اپنے آقا کی عزت پر کوئی دوسرا حرف نہیں برداشت کریں گے۔ جو جہاں بات کرے گا وہیں باڑ کے رکھ دیں گے، بس ایک ہی بیانیہ ہے، اور امت کا یہ بیانیہ جو تبدیل کرنے کے لیے آئے گا ہم اس کو بھی جناب نکر لگا کے رکھ دیں گے۔ بابا جی نے کہا اس کو اسفل السافلین میں داخل کر دیں گے، بس ایک ہی بات ہے، یہ امت کا بیانیہ ہے من سبا نبیًا، من سبا نبیًا، من سبا نبیًا۔ اور مودی تو کہنا کہ میں مذمت نہیں کردا، میں کہا مذمت تا انج ہو جائے گی، محمود غزنوی دے گھوڑے اجے غزنی تو چلتے سن تے تہاڈیاں انہاں دیاں ٹاپاں نال تہاڈیاں عورتاں دے حمل ڈگ پیندے سن، جدوں لبیک والے باغا بارڈر تے انج آ گئے نا تے پھر رہنی ککھ نہیں شے۔ اے ساڈے اوتے چند بزدل اور چند بے ضمیر اور چند بے غیرت قسم دے غیرت دی تعریف حضرت صاحب نے کر دیتی، شاہ صاحب نے، اور بے غیرتی دی تعریف اے وے کہ کشمیر دے کے کہو آدھا گھنٹہ سڑکاں تے کھڑے ہو جاؤ، اے بے غیرتی دی تعریف ہے۔ اے جڑی جدید تعریف ہے نا وہ بے غیرتی دی ہے وے۔ اقبال کہنا غیرت بڑی چیز ہے جہان تگودوں میں پہناتی ہے درویش کو تاج سرے دارا۔ ویل چیئر تے بیٹھا ہویا بندہ غیرت مند ہوئے تے امت دے ماتھے دا جھومر بن جاندا، جے جناب ایٹمی طاقت دا وزیر اعظم بے غیرت ہوئے تو گلی گلی رول جاندا، گلی گلی رول جاندا، اور پھر اس کو پتہ نہیں لگتا میں کرنا کی، وہ پھر اس سے بدن نو پہ جاندا جس کے اندر جمیا، جس کے اندر اس طرح کہندا ٹکڑے ہو جائے گا، اور میں کہا اس کو ٹکڑے کرنے والے بڑے آئے، وہ آپ ٹکڑے ہو گئے، ضیاء بھی آیا سی ٹکڑے کرا کے گیا، اتنے بڑے بڑے آئے مٹے نامیوں کے نشان کیسے کیسے، زمین کھا گئی آسمان کیسے کیسے، اور کل تک تیرا نام ہی مٹ جانا، تیری گلاں بھی مٹ جانیاں۔ اس پاکستان دے اندر جس نو ساڈے وڈیاں نے لا الہ الا اللہ محمد رسول اللہ دی بنیاد تے حاصل کیتا سی، اور جے ساڈے وڈیاں نے جدوں نعرہ لایا سی کہ بٹ کے رہے گا ہندوستان، بن کے رہے گا پاکستان، اور پاکستان کا مطلب کیا، پاکستان کا مطلب کیا، دستور ریاست کیا ہوگا، ساڑھے بڑیاں نے نعرہ لا کے پاکستان لیا۔ تو کون؟ تو جناب ذات دی کوڑ کلی دے شتیرہ نو جپے، تو پاکستان دے ٹکڑے کرن والا۔ پاکستان دے اندر جدو ایک بھی حضور دا غلام جیندہ کسے نو اس دے میلی اکھ ویکھن دی بھی ضرورت نہیں ہوئے گی۔ اے تا تسی بے ضمیر بن کے 3.5 سال کرسی تیرے تو پہلے اس تو پہلے 70 سال ہو گئے اس ملک نو
بے حیاواں دے ہاتھ دیتی رکھیا، اس ملک نوں انہاں دے ہاتھ دیتی رکھیا جڑے فرانس دے اگے لمے پے کے پھر باہر آ کے بیانیاں بنا کے کہن کہ جناب امریکہ مرد آباد، اور جنہاں دے زبان چوں امریکہ مرد آباد نکلے نہیں لیکن کہن امریکہ دے خلاف ہاں، لیکن شام نوں جا کے ایمبیسیاں دین کہ نہیں نہیں یہ ساڈا بیانیاں۔ اور میں کہا چلیا امریکہ دے خلاف صرف ہو سکتا جنہیں موٹے تے دھوتی رکھی ہوئے، نہ جس نوں دنیا دی پرواہ ہوئے، جس نوں کسے اپنے دی پرواہ ہوئے، نہ کسے ملامت کرنے والے دی ملامت دی پرواہ ہوئے، وہ آکھے کہ بھولے نہ مرتے مرتے آدھا بے کوئے جانا، جو سر نے ساتھ چھوڑا تو سجدے کیے نظر نے۔ اساں سر ہی ہو رکھا ہویا کہ تسی یہ لا بھی دیو گے تو جھک کے کہے گا لبیک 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 یا رسول اللہ، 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 لبیک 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 یا رسول اللہ۔ گل بچے رہ گئی حضرت جناب سیدنا صدیق اکبر علی۔ حضرت جناب سیدنا صدیق اکبر کے سامنے جب عروہ بن مسعود نے کہا نا یا رسول اللہ اے جڑے مختلف قوموں دے لوگ ہیں یہ تو انہوں چھڑ جان گے، سانوں بھی آج کہہ دیں او جی آپ کے ساتھ سرمایہ دار نہیں ہے، آپ کے ساتھ فلاں نہیں ہے۔ میں کہا اقبال کو اسی پوچھ چکے ہیں، اقبال کہتا سبب کچھ اور ہے جس کو تو خود سمجھتا ہے، زوال بندہ مومن کا بے زری سے نہیں۔ 8 تلوارہ ہون، 2 گھوڑے ہون، بندے 308 ہون، بدر والے کو شامل کیا گیا نا، باقی گنتی تا 308 ہے، تلوارہ 2، 8 گھوڑے 2، بندے 313 ہون تے جناب 1000 نو لمحہ پا کے رکھ دیں۔ صلاح الدین ایوبی جس کی فوج کول وردیاں بھی پوریاں نہ ہون اور جناب مقابلے بڑے کرو فر نال پوری دنیا آوے، او جناب ہتین دے مقام تے صلیبیاں نو لقمہ اجل کر کے رکھ دے، جس مقام دے اتے کہنے کہ کئی عشرے گد پیدا ہوندے سن، اتھو لاشاں کھاندے سن، او مر جاندے سن، انہاں نو پھر کھاندے سن، او مر جاندے سن، کتنے عرصے تک لاشوں سے گد کھا کے رکھتے رہے۔ صلاح الدین ایوبی نے بڑھ کے رکھ دیتے صلیبی جنہاں نے بیت المقدس کی صرف ترچھی آنکھ بیکی سی، اور جدو صلاح الدین ایوبی او کدی قوم دے محافظ ہو سکتے ہیں جڑی قوم دی عزت نہ کھیلن، کہنے جدو صلاح الدین ایوبی ہتین دے مقام تو جنگ لڑ کے بیت المقدس کی طرف چلیا نا، تے جدو بیت المقدس داخل ہو رہا سی تے مسلمان ماما تے بیٹیاں نے اپنے سراں دے دوپٹے لا کے صلاح الدین ایوبی دے گھوڑے دے پیراں سٹے تے انہیں اپنے گھوڑے تے لگامہ این کھچ کے کیا این دوپٹے چک کے نا ہتھ دے گیا، انہیں کیا سی انہاں نو پیراں تھلے روڑا نہیں، انہاں نو یہ ہور عزت دینا آیا۔ جڑے عزت دین انہاں نو پتہ ہوندا، اور اس طرح دے لیڈر ہون انہاں نو پتہ ہوندا کہ عافیہ صدیقی دی قیمت کی ہے۔ جڑے ہمشیر فروش بھی ہون تے کشمیر فروش بھی ہون انہاں نو کی پتہ کہ امت مسلمہ کی ہے، انہاں نو پتہ کی ہوئے کہ اسلام کیڑی پاور رکھدا۔ او جناب کدی یورپ دے پیراں تھلے، کدی جناب امریکہ دے گوڑیاں تھلے، کدی چائنا دی بغلاں وچ، انہاں دا یہی طریقہ ہوئے گا پھر کے گلی گلی تباہ ٹھوکریں سب کی کھائے کیوں۔ اے جناب سارے ٹھوکراں کھانیاں، اے کہندے جی معیشت معیشت معیشت، علماء بیٹھیں سارے بیٹھیں، جس چیز تو تسی کانڈ کری بیٹھے ہو معیشت تو ہے ہی اسلام چو، اسلام دی معیشت کی ریڑھ دی ہڈی ہو جہاد ہے، انہاں نہ لئیے اپنے نوں بھی بیگانے نوں بھی، اور جنہاں نوں پاڑیا جہاد واسطے انہاں نوں بھی کرنٹ لگا مولی صاحب کی کری ہو کی کری جا رہے ہو تسی لڑنا، اور تسی نہیں لڑنا تو لبیک والے نوں دستے ہو اسی لڑ لینے ہیں، تانوں اوتھے سوئے بازار تو چوڑیاں لے دینے ہیں، او منگا دوویں ہتھاں چڑھا کے بیٹھ جاؤ۔ جدو اس کسی بھی قوم دے رہنما بے ضمیر ہو جاننا، پھر اس قوم دے نال گلا نہیں رہندا، پھر اس قوم دے نال ایک گلا رہندا کہ وہ اپنے رہنماواں نوں صحیح طریقے نال چنے اور وہ پہچان کرے کہ صحیح کی ہے غلط کی ہے۔ رہیاں مشکلاں تے مشکلات کنہاں ہوتے نہیں آئیاں مشکلات دا، اور اے سفر ہی مزیدار ہے، اے جتنی مشکل ودی اتنا چس ودی جاندی، واللہ سچی بات ہے، جے میں اکڑیاں کستیاں جانیاں سن اویں چس ودی سی، جے میں جیل دی گرمی تنگ کرتی سی اویں زیادہ چس ودی سی۔ پھر اسی کہنے سا کہ زندہ میں بھی رہا سفر شوق رواں ہمارا، زندہ میں بھی رہا سفر شوق رواں ہمارا، پسے دیوار زندہ بھی رہا جنو جواں ہمارا۔ جدو ایک گل بدی اس طرح پریشان نہیں ہونا چاہیے، اے جیلاں، اے ہتھکڑیاں، اے ساریاں چیزاں، اے تا حق دی راہ دی پہلی نشانی، اے وہ ہتھکڑیاں نہیں ہوندیاں، وہ عشق دیاں منگاں ہوندیاں، جڑے عاشق ہی پا سکتے ہیں، بزدل نہیں پا سکتے۔ جڑا بزدلاں دے بارے بابا جی کے فرماندے سن، کافر کی موت سے بھی لرزتا ہو جس کا دل، کہتا ہے کون اسے مسلمان کی موت مر۔
حضرت جناب سیدنا صدیق اکبر دے سامنے جدو اس نے کیا یہ مختلف قبیلیاں دے لوگ ہیں سانو بھی کہندے جناب ہے تسی کس طرح لیاؤ گے نظام؟ میں کہ 10 کلدم مکایا کہ نہیں مکایا؟ سفیر اتھوں نٹھایا کہ نہیں نٹھایا؟ 7B 7C واپس کرایا کہ نہیں کرایا؟ کسی نو جرت ہے نا موسیٰ رسالت دے گل کرن دا؟ ہون تک رات دے اندھیرے جا کے بابا جی دے اتھے جناب مزار شریف سے جڑا لیٹر باکس لکھیا اتھے اپنا نام لکھ کے دے کے جانے ہیں ہم بھی عاشق رسول ہیں، ہم بھی رات کے اندھیرے میں بابا جی کو سلام پیش کرنے آتے ہیں۔ میں کہا بابا جی نو سلام وہ پیش کرے جڑا ناموس رسالت ہوتے ہیں ڈٹ کے کھڑا ہوئے۔ بابا جی نو انہاں لالچیاں دی لوڑ نہیں، جڑا عہدے تے مرتبے واسطے آوے وہ تے ذلیل ہوندا، جڑا اپنا قربان کر کے آوے اسلام اس کو قبول کردا، ورنہ عہدے تے قبول کرن عہدے تے لالچاں واسطے آیا سی نا وہ کی سی؟ امیر خراسان جبلہ بن احمد غسانی آیا سی نا وہ آیا تے جناب طواف کر رہے ہیں کر کے بڑا اپنے آپ کو اکڑ کے چلتا سی۔ اسلام جڑا نا وہ بڑا غیرت والا دین ہے، بڑا پختہ اپنے دی اس طرح دھڑا کٹتا بھی لگ پتا جاندہ۔ رب نے کی فرمایا؟ فرمایا انی معکم، فرشتے آگا سن کافی سی، رب نے فرمایا اے نہیں میں بھی تواڈے نال بدر ہے میں بھی تواڈے نال۔ جبلہ بن احمد غسانی جدو آیا نا کہ وہ اسلام قبول کر رہے سی لیکن اس کے اندر اجے آکڑ نہیں سی نکلی، اس کے اندر آکڑ نہیں سی نکلی کہ اس نے طواف دے دوران دیکھا، طواف دے دوران ایک عربی دا پاؤں اور جبلہ بن احمد غسانی دی قبا ہوتے آ گیا، انہیں اس سے طواف دے دوران نا اس طرح چانڈ کٹ ماری اس عربی نو، وہ عربی اٹھیا اور حضرت عمر کو جا پہنچا، جناب حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور ہے، وہ پہنچا حضرت عمر فاروق نے جو دیکھا وہ آیا انہیں کیا اے امیر المومنین میری کوئی غلطی نہیں، میرا بے دھیانی پیر آیا اس دی قبا دے ہوتے اس نے میں نے چانڈ کاٹ ماری۔ حضرت جناب فاروق اعظم نے بلا لیا، آپ نے فرمایا ادھر آپ نے فرمایا تو اس نے کیتا، انہیں کیا آپ نے فرمایا تیرے کو 2 سلطان یا اس کو معافی مانگ یا اس کو چانڈ کھا۔ اسلام جڑا نا وہ اتھی فیصلہ کرتا، اے نہیں 30 سال تو جناب لگے ان کیس پتہ لگے نہ بات چو نہ ہلے نہ ککڑ کوئی پتہ نہیں۔ جناب اس قانون کی کریے جڑا لبیک دیوتے گوڑیاں برس رہی ہون تا جناب بھنگ پی کے ستا ہوئے تے جناب ایک شیل اپنے لاڈلے ہوتے چل جاوے تے رات دے ٹائم عدالتاں لگ جاندی یہ عدالتاں تھوڑیاں انہاں نو کون کہندا عدالتاں اور انہاں دے بینڈ وچ آلے نے جنہاں نو سمجھ نہ آوے کہ آج جناب ہزاراں کیس لبیک والے ہوتے چل رہے ہیں کی کیتا کی جرم ہے لبیک والےاں دا میں تانوں دس رہا سارے نو وہ بیوروکریسی ہوئے اسٹیبلشمنٹ ہوئے جناب جوڈیشری ہوئے میڈیا کسے نو بھی پاکستان دے اندر بسن والے سارے نو دس رہا کہ اگر پاکستان دے اندر دینی اقدار زندان اگر تواڈے بچے مستقبل چوڑے ہو کے کلمہ پڑھن گے تو صرف لبیک والوں دی وجہ نال پڑھن گے ورنہ تسی تو اس مدانت کے اتر آئے سو کہ تسی مسجد دے چھتاں تو سپیکر اتار دیتے سن تے ایک بابا اٹھیا سی جنہیں کیا سی اور جھلیو گل سپیکراں تک نہیں رہنی گل بڑی اگے ٹر جانی پھر گل گئی کہ نہیں آستانیاں تک گل گئی کہ نہیں خانقاہاں تک گل گئی کہ نہیں مسجداں تک گل گئی کہ نہیں جناب آستانیاں تک گل گئی کہ نہیں مدرسیاں تک اس دور اندیش بابے دی نگاہ کتنے تک کام کر رہی سی پردوں میں بھی چھپا ہو تو چشمے بینا دیکھ لیتی ہے زمانے کی طبیعت کا تقاضا دیکھ لیتی ہے اور بابے نے پھر یہ نہیں دیکھا میرے سجے کھبے کوئی ہے یا نس گئن بابے نے کل ہی میدان لا کے سارے نسا دیتے اور آج اس دے پروردہ اس دی نگاہ دے پروردہ آج ان دے بال ہی کافی اسی سارے بال ہیں نا بابا جی دے آج بال ہی کافی سارے ہوتے آج سارے کہنے ہیں ذرا کوئی گل بڑھ جائے وہ لبیک والے کہاں ہیں میں کہا کیوں کیوں ہویا وہ جناب آپ جواب دیں میں کہا کیوں تو نہیں سن دے اور نہیں جو آپ بات کر سکتے ہیں وہی نہیں کر سکتے میں کہا بابا جی فرمانے سن گل کرن واسطے بھی منہ چاہیے اور گل ہوندی ہوئے حضرت جناب سیدنا صدیق اکبر نے گل کر کے دسیا اس نے جدو کہنا ہے مختلف قبیلیاں دے لوگن تاجدار ختم نبوت بابا جی دس کے گئن نعرے کتیاں دے نہیں مالکاں دے ہوتے اور ساڑی عزت نہیں میری گل سنو اے ساڑا جتنا تحریک دا وقار اور جو دین دا دبدبہ غلبہ اے اس وقت تک سالم رہے گا جدو تک اسی اپنی ذاتاں نو کٹ کے کام کرتے رہاں گے کوئی حیثیت نہیں ساتھ دی وہ ایتھے کھڑا ہوئے یا او آخری نوکونے کھڑا ہوئے حضور دے دین دا کام ہونا چاہیے جناب اس کو مائک ہوئے یا نہ ہوئے اتھے باہر جھاڑو دے رہے ہوئے اس کی کوئی حیثیت نہیں لیکن حضور دے دین دی گل بڑی تگڑے ہو کے ہونی چاہیے
اور جس دے ہاتھ چ منصب ہوئے وہ کسی ظالم دی اگے سر جھکا کے نہیں بلکہ کبے کہ ضعیف اگر نظر پڑے رسول کا جمال بن اور ظالم اگر آئے نظر قہر ذوالجلال بن. بس اے سیدھا سیدھا اصول ہے, اے سیدھا سیدھا مونیفیسٹو ہے تحریک لبیک دا, اے سیدھا سیدھا جناب بیانیہ تحریک لبیک دا کہ کوئی ماڑا آ جاوے اینج ہاتھ بن کے تھلے سر کر لینا, حضور دے جمال دا مظہر بن جاوے. جدو کوئی آ جاوے تگڑا جو کہے میں جناب بڑا پہلوان ہاں تے پھر وہ آ کے کہے کہ مینوں عرب والے جان دین میں عبد ود ہاں, عمر بن عبد ود, تے آگو جا کے یہ نہیں کہنا کہ ہم بہت شریف لوگ ہوتے ہیں. فرمایا انا الذی سمتنی امی حیدرہ, فرمایا چلیا میری ماں نے بھی میرا نام حیدر رکھیا, جھاڑیاں دا شہر. سانو بابا جی یہ سبق پڑھا کے گئے اپنے اگے بالکل اسی نرم ہاں, رحماء بینہم, بالکل کوئی گل نہیں, اوکھیاں سوکھیاں کھٹیاں مٹھیاں کوڑیاں ساریاں سنیں گے لیکن کسے پرائے دی نہیں سنیں گے, کسے پرائے دی نہیں سنیں گے بالکل. اور حضرت جناب سیدنا صدیق اکبر دے سامنے جدو انہوں نے کہا نا مختلف قوموں دے لوگ نے نس جان گے, مینوں بھی اندر آ کے کہندے سن او جناب چھڈو جی اتنا حالات بار خراب ہو گئے تسی بس کر دیو. میں کہا گل سنو, پاکستان دی تاریخ ہے جدو کوئی گل بڑھن لگی لیڈر نس جاندہ قوم تیار ہو جاندی. میں کہا ایک کالک اسی اپنے سر نہیں مرنی, مارو مکاؤ جو تہاڈا دل کردا اسی حاضر ہاں. ایک کالک اسی سر نہیں, قوم تیار ہو چکی, قوم بچے دے رہی, مال دے رہی, جان دے رہی, وقت دے رہی, خون دے رہی, جو قوم کو ہے وہ لیا کے پیش کر رہی حضور دے نام تے. ہن اسی نس جائیے, میں کہا نا نا نا, ایک کالک اسی اپنے ملک کس طرح جاواں گے, کتنی زندگی جیاں گے, 10 سال 15 سال بھی 50 بھی جی لئیے, کی کرنا اس شرمندگی نو جڑی حضور دے در تو ہٹ کے جیواں گے. مر ہی جاؤں جو اس در سے جاؤں 2 قدم, کیا بچے بیمار غم قرب مسیحا چھوڑ کر. کوئی اس طرح نہیں. حضرت جناب سیدنا صدیق اکبر دے سامنے جدو انہوں نے کیا مختلف قوموں دے لوگوں نے چھڑ جان گے, اے جناب تانوں چھڑ کے نس جان گے, تسی مشکل چ آ جاؤ گے میرے آقا و مولا دے سامنے. تے حضرت جناب سیدنا صدیق اکبر نے فرمایا امسس بدر اللہ نحن نفر و ندعو. ایسا جڑا ترجمہ میں محتاج جب بالکل محتاج جب ترجمہ کر رہا, آپ نے فرمایا جائے لا تو منات دی شرمگاواں چٹ, نہ اسی حضور نو چھڑ کے جان والے نہ تو نسن والے. اس دا مطلب سی لا میدان ہونے پتہ لگ جاتا. بس یہی گل ہے کہ جڑے سمجھتے ہیں کہ ناموس رسالت تے کوئی گل نہ, بالکل کوئی دوسری رائے نہیں ہو سکتی. بابا جی سانو بیانیاں دے گئے اور بابا جی دی زبانی اسی سنیا اور بابا جی سانو پڑھا کے گئے اور اس تے چلا کے گئے. ساڈے کول کوئی بیانیاں گستاخ رسول کی ایک ہی سزا, او گستاخ ہالینڈ دا ہوئے, او سور کہنا بھی سور دی توہین ہے, او فرانس دا ہوئے, او جناب انڈیا دا ہوئے, کتھوں دا ہوئے, گستاخ رسول کی ایک سزا, گستاخ رسول کی ایک سزا. اور ایڈجسٹمنٹ والے دی اجے آرام نہیں آ رہا. لتر تک گل کر رہی تھی, ہن اگے پتہ نہیں انہوں کیویں آنا. وہ جی نون سے ایڈجسٹمنٹ ہو گئی ہے, وہ جی خون سے ہو گئی ہے, جی وہ تاریخ نا انصاف سے ہو گئی ہے. اور میں کہ نہیں, جدو بھی ایڈجسٹمنٹ ہوئے گی ساڑی ایڈجسٹمنٹ طیبہ منورہ ہو چکی. بس ساڑھے بابا جی یہ دس کے گئن کہ میرے ہاتھ میں تھا جب تک میرے مصطفیٰ کا دامن, میرے پاؤں چومتی تھی یہی گردش زمانہ. ساڑھے کول یہی گلان یہی باتاں. کوئی آکھے بھی مڑ مڑ کے ہوئی سنا رہے ہیں, تے ساڑھے بابا جی دس کے گئن کہ مڑ مڑ کے کہیں سنانیاں, کوئی یار دی گل سنا ملا نہ علمہ وچ, کوئی یار دی گل سنا ملا. بابا جی دس کے گئے جدو کوئی حضور دی عزت دی گل کرے, کوئی حضور دی جناب سیرت دی گل کرے, کوئی جناب صورت دی گل کرے, کوئی جناب حضور دی ناموس دی گل کرے, ختم نبوت دی گل کرے, دین دی گل کرے, صحابہ دی گل کرے, آل بیت دی گل کرے, پاکان امت دی گل کرے, پیر مہر علی شاہ دی گل کرے, غازی علم الدین دی گل کرے, غازی ممتاز دی گل کرے, تے اسی سنیں گے. اور جدو کوئی دائیں بائیں دی گل کرے گا تو پھر اسی کی کریں گے, بالکل پھر اسی یہ کہیں گے انہیں جانا, انہیں مانا, انہیں جانا. ساڑھے کو نعرہ ہی بڑا صاف جا, اسی دائیں بائیں دی گلیں سننی ہی نہیں. بس اپنی منزل تہاڈی بابا جی متعین کر گئے کہ اسی حضور دے دین نو تخت تے لینا, نہ کسے مولوی نو لینا, نہ کسے پیر نو لینا, نہ کسے شہزادے نو, نہ کسے صاحبزادے نو, نہ کسے خانزادے نو, نہ کسے سانزادے نو, حضور دے دین نو لینا. اور حضور دے دین واسطے میدان وچاں کوئی مقصد نہیں دائیں بائیں دا, نہ ذاتی آہستہ, نہ پروٹوکول, نہ کوئی بات, نہ کوئی گل, صرف حضور دے دین واسطے. ساڈا کرو فر بھی حضور دے دین واسطے, ساڈی آجزی بھی حضور دے دین واسطے, ساڈا میدان وچ آنا بھی حضور دے دین واسطے, ساڈا میدان چو گھر لوٹ کے پھر میدان چ آنا یہ بھی حضور دے دین واسطے. اللہ تعالیٰ
تانوں تے مینوں عمل دی توفیق عطا فرمائے اور حضور دے نال اسی طرح وفا کرن دی توفیق عطا فرمائے جس طرح غازی زہیب شہید نے کی تھی، خون دے آخری قطرے تک حضور دے نال وفا دی توفیق عطا فرمائے اور ہر قسم دی بزدلی تو محفوظ فرمائے۔ تاجدار ختم نبوت زندہ میں مکا دیتی تقریر، تاجدار ختم نبوت زندہ بھائی تلگنگ دی دھرتی نو پتہ لگے حضور دے غلام نہ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت زندہ لبیک لبیک آخر دعوانا الحمد جانے سارا نے بدر و احد پر درود حق گزارا نے بیعت پہ لاکھوں سلام، ان کے مولا کے ان پہ کروڑوں درود، ان کے اصحاب و عطرت لاکھوں سلام، مجھ سے خدمت کے خود سے کہے ہر رضا، مجھ سے خدمت کے خود سے کہے ہر رضا، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، نجدی کا سر کاٹ کر رکھ دیا خنجر اعلیٰ حضرت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بس میں ہدایت پہ لاکھوں سلام، صلو علی الحبیب۔ اللهم صل على محمد وبارك وسلم صلاة وسلام عليك يا سيدي يا رسول اللہ۔ شہید کے احسان ثواب کے لیے اور بالخصوص تمام شہداء اسلام اور خاص و خواص امیر المجاہدین حضرت علامہ خادم حسین رضوی علیہ رحمۃ الرحمان کے احسان ثواب کے لیے، زہد کے احسان ثواب کے لیے اور شہداء ناموس رسالت، ناموس صحابہ، اہل بیت اور تحریک آزادی پاکستان میں جن اہل ایمان نے جانوں کا نذرانہ پیش کیا، تمام حق کے لیے اور حق کی دعوت کو قائم کرنے کے لیے جن اہل ایمان نے جانوں کا نذرانہ پیش کیا، اور تمام کی ارواح پر الفاتحہ۔ مولا کریم اس بزم کو اپنی بارگاہ میں قبول فرما، جو عہد و پیما کیا ہے مولا کریم تیری توفیق سے اس پہ ہمیں ثابت قدم رکھ۔ مولا کریم ہمارے سینوں کو حسد و بغض سے پاک فرما، ہمارے دلوں کو تیری یاد کا، تیرے محبوب کی یاد کا گہوارہ بنا، زمینی آسمانی تمام آفتوں بلاؤں سے مولا کریم محفوظ فرما۔ ربنا لا تؤاخذنا ان نسینا واخطأنا، ربنا ولا تحمل علينا اسرا كما حملته على الذين من قبلنا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، انت مولانا فانصرنا على القوم الكافرين، ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة انك انت الوهاب انك انت الوهاب۔ مولا کریم تحریک لبیک پاکستان، تحریک لبیک یا رسول اللہ کو ترقی اور برکت عطا فرما، ذرائع مسخر فرما، ذرائع مسخر فرما، ذرائع مسخر فرما۔ یا الہ العالمین بیماروں کو شفاء کاملہ عاجلہ عطا فرما، پریشان حال کی پریشانی کو دور فرما۔ مولا کریم صہیب کے گھر والوں کو اپنے فضل سے مولا کریم صبر جمیل عطا فرما۔ شہزادہ اہل سنت، آبرو اہل سنت، امیر المجاہدین رضی اللہ تعالی عنہ وارضاہ کے عکس کامل کے مظہر جناب حافظ سعد حسین رضوی کو لمبی عمر بالعافیت عطا فرما۔ حضرت کو حاصلوں کے حسد سے، شریروں کی شر سے، چیرہ دستوں کی چیرہ دستی سے مولا کریم اس اہل سنت اور اسلام کے فخر کو محفوظ فرما۔ حضرت علامہ پیر طریقت رہبر شریعت حضرت قبلہ پیر محمد یعقوب سیفی صاحب قبلہ دامت برکاتہ العالیہ کو مولا کریم اپنے فضل سے کامل صحت عطا فرما۔ حضرت کے فیضان علم کو اور فیضان طریقت سے مولا کریم ایک عالم کو بہرکن فرما۔ آپ نے جس استقامت کے ساتھ مولا کریم اس بزم کو سجایا اور اس پیرانہ سالی کے باوجود مولا کریم حضرت
मुजद्दिद पाक के रास्ते को इख्तियार करते हुए अमीर मुजाहिदीन के पीछे चल पड़े और ये अंजुमन सजाई मौलाए करीम हज़रत पीर साहब के फैज़ान तरीक़त को चरख़ अहले सुन्नत पर तादीर क़ायम व दायम फरमा। जितने उलमा सुलहा तशरीफ़ लाए तमाम की हाज़िरी को कबूल फरमा, तहरीक लब्बैक को बरकत अता फरमा। इससे वाबस्तगान जो महज तेरी रज़ा के ख्वाहां हैं मौलाए करीम, इखलासों में इस्तिक़ामत अता फरमा और मौलाए करीम तेरी रज़ा हमारा मुक़द्दर फरमा, ख़ातिमा बिल खैर, कल क़यामत में तेरे महबूब मुकर्रम सल्लल्लाहु अलैहि वसल्लम की शफ़ाअत नसीब फरमा। वास्ता प्यारे का ऐसा हो जो सुन्नी मरे, यूँ न फरमाएँ तेरे शाहिद के वो फाजिर गया, अर्श पे धूमें मचे वो मोमिने सालेह मिला, फर्श से मातम उठे वो तय्यब वो ताहिर गया। एक तरफ है आदाए दीन, एक तरफ है हासिदी, बंदा है तन्हा शहा, तुम पे करोड़ों दुरूद। इन्नल्लाह मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि व सल्लिमू तस्लीमा। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मौलाना मुहम्मदिन तिब्बिल क़ुलूबि दवाइहा व आफ़ियतिल अबदानि व शिफ़ाइहा व नूरिल अब्सारि व ज़ियाहि व अला आलिहि व सहबिहि बारिक व सल्लिम। सलातुन व सलामुन अलैका या रसूलल्लाह। मौलाए करीम हमारे गुनाहों को माफ़ फरमा। अस्तग़फिरुल्लाह रब्बी मिन कुल्लि ज़ंबिन व अतूबु इलैह, रब्बि इग़फिर वरहम व अंत खैरुर राहिमीन। मौलाए करीम इन सालिहीन के सदक़े और जिन सुलहा का नाम हाफिज़ साहब क़िबला ने और बुज़ुर्गों ने लिया, उनके सदक़े मौलाए करीम बारान रहमत का नुज़ूल फरमा, बारान रहमत का नुज़ूल फरमा, बारान रहमत का नुज़ूल फरमा। इल्म, अमल, माल, रिज़्क़, ईमान, हर किस्म के ज़वाल नेमत से मौलाए करीम महफूज़ फरमा। मौलाए करीम नरजू रहमतका व नख्शा अज़ाबका इन्न अज़ाबका बिलकुफ़ारिल मुल्हिक़। या इलाही अमीन, जो मांगा वो भी अता फरमा, जो ना मांग सके वो भी अता फरमा। मांगना था याद ही ना रहा, इन बुज़ुर्गों की झुरमट के सदक़े मौलाए करीम